نصیحت والی ویڈیو بنایا تے اپنے مطلب کسے جیہڑا باادب باعزت بندہ سمجھدا، اوہدے بارے چ بنا رہیا کہ جی میں اپنے والد صاحب نوں، تے جدوں کہندا نا میں اپنے والد صاحب نوں، تے اوہنوں پتا ہی نہیں وی ایہنوں بیک گراؤنڈ کی لاؤنا۔ ایہنے ایڈیٹر نوں دے دتا، اوہنوں سمجھ ہی نہیں، اوہنے تھلے کی لایا۔ کہندا میں اپنے والد صاحب نال بہت محبت کردا ہاں۔ میں تے مر گیا، لیکن میں اپنے والد صاحب نوں کہنا چاہنا۔ تھلے سارے حالات نے۔ مخالف لافٹر پائے۔ اوہ کہندا میں اپنے ابے دی بہت عزت کردا سی، اگوں بعد جھوٹ۔ کہندا میں اپنے ابے کی بہت عزت کرتا ہوں، تے اوتھے بندے نے بنائی، او نو۔ ایہنے وی ویڈیو چ کہیا میں اپنے ابو کی بہت عزت کرتا ہوں، پچھوں آئی، او یو۔ یو سی دی جیہڑی ہوندی اے۔ You, you. وصیت والی ویڈیو بنائی نے تے اوہ ساری اوورلیپ، اوہ سمجھ ہی نہیں آ کلا ہی اوورلیپ کر۔